اگے جاندے نے تے ویندے کی نے ہاؤلاء الذین یاکلون لحوم الناس جگہ دے پیر نے ویکھیا کچھ لوگ ایسے نے اللہ اکبر کبیرہ جنہاں دے اے ہون جڑے نے کٹے جا رہے ہیں اللہ اکبر اگ دیاں کینچیاں دے نال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے لوگ کون نے سونیا اے او لوگ نے جڑے دنیا چ لوکاں دیاں قیمتاں کردے سن اگے گئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کچھ ایسے لوگ نے جنہاں دے ہونٹ کٹے جا رہے ہیں پوچھا کون لوگ نے ہؤلاء خطباء من امتی کا یامرون الناس بالبر وینسون انفسهم یتلون الکتاب افلا تعقلون اے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نو نیکی دا حکم دیندے سن آپ کردے ہی نہیں سن لوکاں نو آندے نماز پڑھیا کرو آپ پڑھدے ہی نہیں سن لوکاں نو آندے روزے رکھیا کرو انہوں نے کہنے روزہ رکھیا نہیں جمعہ کون پڑھائے روزہ رکھے لوکاں نو نیکی دا حکم دیندے سن آپ نہیں سن کرتے اس واسطے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نو نیکی دا آپ نیکی کرنی بھول جاندے سن اگے آقا گئے ایک اور مقام تے لوگ اپنا گوشت کٹ کٹ کے کھا رہے نے جگاں دے پیر پوچھتے نے جبریل اے کون لوگ نے جڑے اپنا گوشت آپ ہی کٹ کٹ کے کھان ڈے نے فرمایا تیری امت دے وہ لوگ نے جنہاں دیاں زباناں بڑیاں لمیاں سن جدوں یہ غصے چاہتے ہیں وہدے ہی نہیں سن اگلے بندے دے یار کٹ کٹ کے اپنی زباناں جو سٹتے سن تیرے چہری ہے تیرے چہری کمی ہے تیرے وڈیرے اس طرح دے تیرا فلاں اس طرح دا سی تو بڑا نیک پڑھیا پھر فرمایا جب کہ زباناں لمیاں سن آج اپنا گوشت آپ ہی کٹ کٹ کے کھا رہے اصل چ نا بندے دی بندگی دا پتہ غصے دے ٹائم لگتا ہے غصے سے کیویں دا ہو رہا ہے پہلو کیا تھا سارے چلے آج اگے چلیے نبی علیہ السلام فرماتے ہیں کچھ لوگ ایسے نے جنہاں دے تانبے دے لاکھن نے تانبے دے نال اپنے منہاں دے اوتے مار رہے نے سینیاں نو نوچ رہے نے اللہ دے رسول کون نے فرمایا تیری امت دے غیبت کرنے والے لوگ نے غیبت کرنی تے بڑا سوکھا کام ہے جتھے بیٹھے چار کٹھے ہو گئے اوتھے غیبت شروع کر دے اگے آئیے کچھ لوگ ایسے نے اگے ویکھیا آقا فرماندے نے کچھ لوگ ایسے نے جنہاں دے ہونٹ اونٹاں دے مشابت اختیار کردے نے جویں اونٹ نہیں ہوندا ایڈے ایڈے ہونٹ نے انہاں دے اونٹاں دی مثل تے اگ دے انگیارے کھا رہے نے جبریل کون لوگ نے فرمایا تیری امت دے وہ لوگ نے جڑے یتیماں دا مال کھاندے سن یتیماں دا مال کھاندے سن مال ہضم کر لیندے سن پھر کچھ لوگ ایسے ویکھے جنہاں دے وڈے وڈے پیٹ نے وڈے وڈے جسم نے انہاں دے پیٹاں دے اندر سب چلدے نے پے پوچھا جبریل کون لوگ نے فرمایا تیری امت دے سود خور نے سودی کاروبار نہیں کرتے ہر بندہ بینک نہ پھسیا ہے ہر بندہ تو جاتی جاوے کو جن کاروباری وڈے ہون کے بینک نہ لین دین ہوندے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 1 روپیہ سود دا کھاندا ہے 36 مرتبہ اپنی ماں نال زنا کردا ہے یہ معمولی گناہ سمجھتے چھڑ دیو بینکاں دے کھڑے اگر اپنے کاروبار چ برکت چاہندے ہو سود دا پیسہ ایک ایسا پیسہ ہے جڑا تھوڑا حلال دا پیسہ بھی لے جائے تے جس گھر چ سود وڑ گیا نا اس گھر چ پریشانی پریشانی جڑا سود دے پیسے دا کاروبار کردا ہے اور رزق حلال کو آ رہی ہے اپنے بچوں کو حرام کو آ رہی ہے ایک چیز کی ابتدا ہی اسی حرام تو کر دیتی ہے تو پوری زندگی بندہ کاروبار کرتا ہے تو کما رہا ہے اولاد کو کھوا رہا ہے فرمایا حرام کھوا رہے ہیں جدو سودیاں نے قبراں چ اٹھنا ہے انہاں دے لتاں تاں تے سر ٹھا ہونے نے سر تے بل چل کے انہاں اللہ دی عدالت چ جانا آئیے اگے چلنا کچھ لوگ ایسے نے جنہاں کھیتی کٹتے نے تے دوبارہ ہو جاندی ہے پھر فصل کٹتے نے دوبارہ ہو جاندی ہے جبریل ہے کون لوگ نے اگو کٹی جا رہے پیچھوں فرمایا تیری امت دے وہ لوگ نے جڑے تیرے راہ خرچ کرتے سن تیرے راہ دے سن
گریباں نال تعاون کردے سن، مساکین نال تعاون کردے سن، تیرے گھر بناندے سن، اللہ دے گھراں نال تعاون کردے سن۔ ایک فصل وڈی جا رہی ہے، پچھوں وہی ہوندی جا رہی ہے، یہ تیری امت دے خوش نصیب لوگ نے۔ جگہ دے پیر اگے آئے، دیکھا کچھ لوگ ایسے نے، ایک پتھر تھلے رکھیا ہے، ایک پتھر اٹھتے ہوئے درمیان سے سر رکھ کے فرشتہ ان کو پتھر مارتا ہے، انہاں دا سر کچلیا جاندا ہے۔ فرمایا جبریل ہے کون نے؟ فرمایا تیری امت دے او لوگ نے جنہاں دے سر نماز دے وقت بھاری ہو جاندے سن۔ آدھے مولوی دے سائے بھی لیندے اللہ اکبر کبیرہ۔ اس تو اگے لوگ نے فرمایا کچھ لوگ ایسے نے جڑے اس طرح کر کے پیوند لگا رہے نے، گھاس چردے نے پے۔ فرمایا جبریل کون نے؟ جڑے اگ دی گھاس پہ چردے نے۔ فرمایا وہ لوگ نے جڑے تیری امت دے لوگ زکات ادا نہیں سن کردے۔ جبریل واپس لے کے آئے، میں بات مکاواں، مکے چ پہنچے تے مشرکین مکہ نو دسیا جگاں دے پیر رب دے حبیب چھٹے آسمان سے آئے نا یا چوتھے دے، جبریل دی تصدیق کون کرے گا؟ رات دے تھوڑے جہے حصے چ لے چلا تے تصدیق کون کرے گا؟ فرمایا اور کوئی تصدیق کرے نہ کرے، تیری تصدیق صدیق کرے رضی اللہ۔ جو مکے جائے مجاہد دسیا بھی رات میں سیر کر کے آیا 7 آسمانہ دی تے حرم تو اقصا گیا۔ اچھا اٹھیا ابو جہل سیدھا ابو بکر ہو گیا۔ ابو بکر یار کو بندہ کہے پر آتے تھوڑے جہے حصے سے ہم تو اقصا گیا 4 راتوں کا سفر ہے، پھر 7 آسمانہ دی جنت جہنم دیکھ کے آیا، تیرا کی خیال کہندا کون ہے؟ تیرا یار محمد کہہ رہے ہیں۔ اور میں سونا تو جا جو محمد کہہ رہے ہیں جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ سبحان یہ سارے کافر بے ایمانہ نے ویکھیا ایتھے بھی واہ پیش نہیں گئی، نبی پاک دے گھر دے سامنے آ محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا میں اقصا دیکھ کے آیا، اقصا کی باریاں کتنی نے، بوئے کتنے نے، روشن دار کتنے نے؟ آقا پریشان ہو گئے، میں کو گھر کے آیا۔ اللہ نے کہا جبریل پوری اقصا چوک دے میرے محبوب کے سامنے جا، انہوں نے کہہ دے کہیں دے پوچھ دے جان تو ویکھ کے سونے دس دا جا۔ اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ اے جبریل تو جانتا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں۔ آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے۔ اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے۔ ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں۔ وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے۔ وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے، مل کے سارے انوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں، آج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں۔ ملک سب مبارکاں آکھ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں۔ 70,000 پردہ اللہ کی آندے نے نیت دیر تو سی صدقے خوش کرنا، میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر آندائی صاف صاف کہہ دے، کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں، اج نانا دائے تھے سوال کوئی نہیں، دجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں، ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا، جو کچھ منگنا ہی منگ لے۔